گر حلقہ یاراں ہو برے شم کی طرح نرم، گر حلقہ یاراں ہو برے شم کی طرح نرم، گر حلقہ یاراں ہو برے شم کی طرح نرم، رزم حق و باطل ہو تو فولاد ہے مومن۔ حق باطل دی جنگ ہوے پھر میرا لوہا ہے، محفل ہوے نبی دے حق اگے جھکن والے مومناں دی تے پھر ریشم ہے۔ توجہ نہیں فرمائی، پھر ریشم ذرا مدے نال آگ سبحان اللہ۔ ہن بیلی ایمان آستے جویں ساڈے دشمن ساڈے خلاف مخالفت ساڈی کرنالا ہووے، او دے خلاف دل چ نفرت ہووے تے باہر اثرات آوندے نے، اسی طرح مومن دل نال جہاد آپ ہی ہو گیا، جدو نفرت کرے گا دور نسے گا، حکا پانی وکھرا کر لے گا، اگلے پوچھن گے خیر تے ہی وہ تینوں کی بن گیا متھے تے وٹ پا لینا سانو وینا، تو آکھے گا وہ تیرے گھر دھی بہن پردہ غیرت نہیں پی کردی، وہ دفتر بھیجی کھڑا ہے، کوئی شرم کر، سکولوں چ رولی کھڑا ہے، عزت نو اتریا ویخ دے صحیح، ایک روٹی ہے، روٹی دے اتنے پونا ہے، پونے واسطے پونے دے اتوں آج ہاٹ باٹ آ گئی ہے، ایڈے ایڈے پانڈے ہوندے نے، روٹی نو پونے چ رکھ کے پھر ان رکھنے ہاٹ باٹ چ، پھر اتنے ٹکن بند ہے تے تینوں شرم نہیں آتی، ادھر روٹی دے واسطے پونا ہے، پونے دے اتنے ہاٹ باٹ ہے تے تھی پہن دا پونا ہی لوائی کھڑا۔ ٹکر کجی کھڑا ہے، جس وقت والی کھانا ہے انہوں کجن کا خیال ہی کوئی نہیں، پوچھے گا ضرور، پوچھے گا جدو متے تے وٹ آئے گا، اور خیر گھر ٹی وی رکھی کھڑا ہے، کوئی شرم کر، اور نبی سرکار دی داڑھی منائی کھڑا ہے، حضور دے حکم دے خلاف چلیا کھڑا ہے، تینوں پتہ نبی پاک رخ پھیر لیندے سن، کیوں یہ کام کیتے؟